لوگوں اسلام دی پہچان، اسلام دا تعارف، اسلام دی سنان، اسلام دا امتیازی وصف، اسلام دی سب تو وڈی خوبی، اسلام دا بہترین تعارف حیا ہے، اسلام دی بہترین مثال حیا ہے۔ یعنی جس بندے دے اندر دیکھنا ہوئے ایدی اسلام نال کتنی محبت ہے، اس دے حیا نو دیکھ لو، جتنا حیا ہوئے گا اتنا ہی اسلام نال پیار ہوئے گا۔ جے تساں اسلام دا تعارف سمجھنا ہوئے، جے تساں اسلام دی سنان اور پہچان کرنی ہوئے، حیا نو دیکھ لو، حیا ہوئے گا تے اسلام ہوئے گا، جے حیا نہیں تے اسلام نہیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ یأمرکم بالعدل والإحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى وَيَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، انسان نو اللہ رب العالمین نے دو راستیاں دی طرف رہنمائی فرمائی ہے۔ قرآن کریم دے اندر اعلان نے فرمایا وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، یہ دو راستے نے، ایک راستہ جنت والا ہے اور ایک جہنم والا ہے، ایک راستہ اچھائی والا ہے اور ایک برائی والا ہے۔ اچھے کام کرو گے تو اللہ دی جنت جاؤ گے، اور برے کام کرو گے تو جہنم وال جاؤ گے۔ ایک ایسی چیز ہے کہ جیڑی انسان نو اچھائی دی طرف راغب کر دیئے اور اچھائی دے راستے کھول دیئے، اور ایک ایسی چیز ہے جیڑی خود بھی بری ہے اور انسان دے اندر برائی دے جذبات پیدا کر دیئے اور برائی دی طرف انسان نو راغب کر دیئے، انسان دے راستے برائی دی طرف کھول دیئے۔ وہ حیا اور بے حیائی ہے۔ جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اس بندے دی نیکی دے نال محبت ہوئے گی، نیکی دے نال پیار ہوئے گا، اور جتنی ہی جس بندے دے اندر بے حیائی ہوئے گی اتنا ہی وہ بندہ برائی دی طرف راغب ہوئے گا اور برائی دے نال دا پیار ہوئے گا۔ بندے نے اگر اپنے ایمان دا وزن اور اپنے ایمان دا قد چیک کرنا ہوگا کہ میرے ایمان دا وزن کتنا ہے اور میرے ایمان دی قدر کتنی ہے اور میرے ایمان دا قد کتنا کو اچھا ہے، تے او بندہ اپنے اندر حیا دیکھ لے۔ جتنی اس بندے دے اندر حیا ہوئے گی اتنا ہی اس بندے دے ایمان دا وزن زیادہ ہوئے گا، اس دے ایمان دا قد اونچا ہوئے گا، اور جتنا ہی وہ بندہ حیا تو دور ہوئے گا اتنی ہی اس بندے دے اندر نیکی تو دوری ہوئے گی اور ایمان دی کمزوری ہوئے گی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک کے نبی علیہ السلام ایک دن ایک راستے تو گزر رہے سن۔ یہ حدیث صحیح البخاری دے اندر موجود ہے اور احادیث دیاں دیگر کتب دے اندر بھی موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم راستے تو گزر رہے نے، دوران سفر نبی علیہ السلام نے دیکھا دو انصاری بھرا آپس دے اندر بحث مباحثہ کر رہے نے، جھگڑا کر رہے نے۔ ایک بھرا اپنے بھرا دی ڈانٹ ڈپٹ کر رہے،
انہوں سمجھا رہے ہیں انج کرنا ہے ویکھے اتنا نقصان اٹھائی اے چیز تو اتنا نقصان اٹھایا اس دی ساری بات دا خلاصہ یہ سی وہ تیرے اندر انی شرم حیا ہے کسی اگے بول ہی نہ سکتا تو ایڈی بھی حیا نہیں ہونی چاہیے بندے نو بندہ ہر بندہ ہی تین نقصان دیتی رکھے تو کسی اگے بولن دی جرات پیدا کر تو کسی اگے نہ کرن دی جرات پیدا کر اپنے اندر کوئی حوصلہ پیدا کر تو تے ایویں جیڑا بندہ جیڑی گل کر دے چپ کر جاندا اس شرم اس حیا دی وجہ تو بڑا اپنا نقصان کی دی پھر دے اور دوسرا بھرا کیونکہ حیادار سی خاموشی نال سن رہے ہیں بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دعہو انہوں چھوڑ دے این نہ ڈانٹ ڈپٹ نہ کر انہوں دڑکا نہ دے یہ دیتے سختی نہ کر کیوں فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ کیونکہ حیا ایمان دا حصہ ہے یہ اندر ایمان ہے تے حیا کی میں نہ ہوئے شرم حیا یہ ایمان دی وجہ تا یعنی جتنا بندے دے اندر حیا مضبوط ہوئے گا اتنا ہی ایمان مضبوط ہوئے گا جتنا بندے دے اندر حیا مضبوط ہوئے گا اتنا ہی نیکی دی طرف اور آگے ہوئے گا اور جتنی بندے دے اندر بے حیائی ہوئے گی اتنا ہی نیکی تو دور ہوئے گا اور برائی دے قریب ہوئے گا آپ نے فرمایا فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ کیونکہ حیا ایمان دا حصہ ہے حیا ایمان ہی چوئے جس بندے دے دل وچ حیا نہ ہوئے وہ دے دل وچ ایمان نہیں ہوگا اور جس بندے دے دل وچ ایمان ہوئے وہ دے دل وچ حیا ضرور ہوتا ہے یہ حیا تے انہوں ابھار دیئے اگر کوئی چیز کسی دے لحاظ تے انہوں کوئی چیز ابھار دیئے اگر شرم تے کسی کوئی چیز انہوں ابھار دیئے تے او یہ اندر دا ایمان ہے ایمان دی وجہ تو یہ اندر حیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الحیاء والایمان لوگو حیا اور ایمان قرینا جمیعا یہ دوویں انج نے جویں جڑواں ہوندے نے جڑواں انج جڑے ہوئے نے حیا اور ایمان ایک دوسرے دے نال انج جڑے ہوئے نے آپ نے فرمایا فَإِذَا رُفِيَ أَحَدُهُمَا اگر انہاں وچوں ایک دوسرے تو جدا ہو جائے یا دوسرا پہلے تو جدا ہو جائے ایمان ہے تے حیا نہیں یا حیا ہے تے ایمان نہیں نبی علیہ السلام نے فرمایا بندے یہ دوویں چیزاں انج جڑیاں ہوئیاں نے کہ اگر ایک کے نہ تو جدا ہو جائے دوسری بندے دے دل چوں آٹومیٹکلی ختم ہو جاتی مثلا ایک بندے دے دل چ ایمان بھی ہے سی حیا بھی ہے سی او دا ایمان ختم ہویا ہے تے حیا او دے دل چ رہ ہی نہیں سکتی جے او دا حیا ختم ہو گیا تے ایمان او دے دل چ رہ ہی نہیں سکتا ایمان حیا دوویں ضروری چیزاں نے جس دے دل چ ایمان ہوئے گا اس دے دل چ حیا ضروری ہے حیا کینوں کہندے نے حیا بندے اور گناہ دے درمیان دیوار ہے جیڑی چیز بندے نو گناہ تو روکے اے حیا ہے اللہ پاک دا حیا اللہ دے نبیاں دا حیا اللہ دیاں کتاباں دا حیا مساجد دا حیا وڈیاں دا حیا اس لئے نبی علیہ السلام نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا لوگو جیڑا بندہ ساڑھے چھوٹیاں تے شفقت نہ کرے تے بڑیاں دا حیا کر کے انہاں دی عزت نہ کرے فلیس منا او ساڑھے وچوں ہے ہی نہیں او دا بھلا ساڑھے نال کی تعلق حیا ہی نہیں رہا دے اندر حیا ہوندا تے چھوٹیاں تے شفقت کردا حیا ہوندا تے بڑیاں دی عزت کردا جدوں انہیں ایک کام ہی نہیں کیتا تے پھر کدا ایمان ہے دا پھر ساڑھے نال کیڑا تعلق ہے دا یعنی حیا بہت بڑی دولت ہے حیا ایمان ہے ایمان دا وزن چیک کرنا ہے تے حیا نو دیکھو گناہ تو بچنا ہے تے حیا برائی تو بچنا ہے تے حیا اپنے اندر پیدا کرنا ضروری ہے جی اللہ دے ہاں اپنی عزت اور قدر اضافہ کرنا ہے تے اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے جی ایمان دی لذت چاہیے تے اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے خیر اور برکت چاہیے تے پھر بھی اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء لا یأتی الا بخیر لوگو حیا خیر تو علاوہ کوئی چیز لے کے ہی نہیں ہوتا بلکہ ایک اور حدیث جو کہ مسلم شریف کے اندر موجود ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء کلہ خیر لوگو حیا ہے ہی برکت دا نام حیا ہے ہی خیر دا نام
جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اللہ انہوں اپنی خیر دے خزانے عطا فرمائے گا. جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اللہ پاک اس نو اپنیاں برکات تے انعامات نال نواز دین گے. جتنا جس بندے دے اندر حیا ہوئے گا اتنی ہی وہ اللہ دی رحمت دا مستحق بن جائے گا. حیا خیر ہے اور بے حیائی بے برکتی ہے. بے حیائی اللہ دی ناراضگی دا سبب بن گئی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چوتھی حدیث اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء من الایمان. لوگو حیا ایمان میں سے ہے. فإن الحیاء فی الجنت والایمان فی الجنت. اور جس بندے دے اندر ایمان ہوئے گا وہ بندہ اللہ دی جنت جائے گا. یعنی ایمان واسطے ضروری ہے حیا، اور جس بندے دے اندر حیا آ گیا وہ اللہ دی جنت جائے گا. جنت واسطے ضروری ہے ایمان، اور ایمان واسطے ضروری ہے حیا. حیا ہوئے گا تو ایمان ہوئے گا، ایمان ہوئے گا تو اللہ دی جنت ملے گا. جنت دی طرف انسان راغب ہوئے گا، جنت دی طرف رستے آسان ہون گے، جنت دی طرف رستے کھلن گے جس بندے دے اندر حیا ہوئے گا. اور جس بندے دے اندر بے حیائی آ گئی، آپ نے فرمایا والبذاء من الجفاء والجفاء فی النار. جس بندے دے اندر بے حیائی آ گئی وہ بندہ اللہ دا نافرمان بن جائے گا، باغی بن جائے گا. اور جڑا بندہ اللہ دا باغی بن گیا، فحش گوئی والا بن گیا، نافرمان بن گیا، وہ بندہ جہنم میں چلا جائے گا. یعنی بے حیائی جہنم دے راستے ہموار کر دیئے اور حیا جنت دے راستے ہموار کر دے. بے حیائی برائی دی طرف بندے نو دھکیل دیئے اور حیا بندے نو ایمان دی طرف لے کے ہوں. اللہ دے پاک نبی سیدنا حضرت نوح علیہ السلام اپنی قوم انہاں دے کول اللہ دے فرشتے آئے تے انسانی شکل و صورت دے اندر آئے، انسانی شکل و صورت دے اندر، اور آ کے سیدنا نوح علیہ السلام نال گفتگو کی تھی. خوبصورت سن، جوانی سن، اس شکل و صورت دے اندر آئے فرشتے. لوط علیہ السلام دی قوم بڑی گندی قوم، بری قوم. اے جدوں لوط علیہ السلام دے کول آئے فرشتے تے انہاں بڑی گندی نظر نال ویکھیا انہاں، کیونکہ انسانی صورت سن، وہ نہیں سن جان دے کہ فرشتے نے. انہاں بڑی بری نظر نال ویکھے. سیدنا لوط علیہ السلام انہاں سمجھان دے رہے انسان بنو، یہ طریقہ ٹھیک نہیں. تواڈے کول تواڈیاں بیویاں موجود نے، تسی حلال راستہ اختیار کرو، برائی وال نہ جاؤ، اللہ دی بغاوت اور نافرمانی وال نہ جاؤ. لوط علیہ السلام سمجھان دے رہے، انہاں نہ سمجھے. اس وقت سیدنا لوط علیہ السلام نے کیا الیس منکم رجل الرشید، کیا تواڈے اندر کوئی سمجھدار بندہ، حیادار بندہ کوئی نہیں؟ کوئی بھی ایسا بندہ نہیں جنہوں عقل آوے، جنہوں سمجھ آوے؟ ایسی بغیرتی تو تسی باز آ جاؤ. بزرگ سمجھانے نے نا، باپ اپنے بیٹے نو سمجھاندا ہے، استاد اپنے شاگرد نو سمجھاندا ہے، سمجھا کے جدوں تھک جائے نا تے آخر تے آندا ہے حیا کر، حیا سرکیے جادن حیا کو ہاتھ مار. یعنی حیا جس بندے دے اندر آندا ہے نا، اوہی بندہ عقل والا ہوندا ہے، اوہی بندہ سمجھدار ہوندا ہے. بے حیا بندے دے اندر عقل ہوے انج نہیں ہو سکدا، بے حیا بندے دے دل وچ ایمان ہوے انج نہیں ہو سکدا. حیا والا بندہ سمجھدار ہوندا ہے، حیا والا بندہ عقل والا ہوندا ہے. حیا والے بندے نو برکت ملدی ہے، حیا والے بندے نو خیر ملدی ہے، حیا والے بندے نو اللہ دی رحمت و رضا ملدی ہے، حیا والے بندے نو کامیابی ملدی ہے. حیا والا بندہ خوش نصیب ہوندا ہے. بے حیا تے بدبخت ہوندا ہے، بے حیا تے برباد ہو جاندا ہے. بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث تے غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، حدیث دے راوی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما نے. حضرت عبداللہ بن عباس فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان لکل دین، نبی علیہ السلام نے فرمایا ہر دین دا ایک امتیازی وصف ہوتا ہے خلقاً. ان لکل دین خلقاً، ہر دین دا جتنے بھی ادیان پہلے گزرے نے، جتنے بھی مذہب اسلام تو پہلے گزرے نے، ہر دین تے مذہب دی ایک خوبی ہوندی ہے، ہر دین تے مذہب دا ایک وصف ہوندا ہے، ہر دین تے مذہب دی ایک پہچان ہوندی ہے، ہر دین تے مذہب
دا ایک تعارف ہوندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَإِنَّ خُلُقَ الْإِسْلَامِ الْحَيَاءُ، لوگو اسلام دی پہچان، اسلام دا تعارف، اسلام دی سنیان، اسلام دا امتیازی وصف، اسلام دی سب تو وڈی خوبی، اسلام دا بہترین تعارف حیا ہے، اسلام دی بہترین مثال حیا ہے۔ یعنی جس بندے دے اندر دیکھنا ہوئے ایدی اسلام نال کتنی محبت ہے، اس دے حیا نو دیکھ لو، جتنا حیا ہوئے گا اتنا ہی اسلام نال پیار ہوئے گا۔ جے تساں اسلام دا تعارف سمجھنا ہوئے، جے تساں اسلام دی سنیان اور پہچان کرنی ہوئے، حیا نو دیکھ لو، حیا ہوئے گا تے اسلام ہوئے گا، جے حیا نہیں تے اسلام نہیں۔ بلکہ ایک اور حدیث نے مزید وضاحت کر دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دے راوی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لِكُلِّ دِينٍ خُلُقٌ، لوگو ہر دین دی ایک پہچان ہوندی ہے، ہر دین دا ایک تعارف ہوندہ ہے، ہر دین دی ایک سنیان ہوندی ہے۔ وَخُلُقِ الْإِسْلَامِ الْحَيَاءُ، نبی علیہ السلام نے فرمایا اسلام دی سنیان تے اسلام دا تعارف تے پہچان حیا ہے۔ مَن لَا حَيَاءَ لَهُ، جس بندے دے اندر حیا نہ ہوئے، لا دین لہو، اس بندے دے اندر دین نہیں، اس بندے دے اندر اسلام نہیں، اس بندے دے اندر ایمان نہیں۔ ایمان او دے دل چوئے گا، دین او دے کول ہوئے گا، اسلام او دے کول ہوئے گا، جے دے کول حیا ہوئے گا۔ ورنہ جڑے جڑے بندے کول حیا نہیں ہوئے گا اس بندے نو کدی بھی دین اسلام نصیب نہیں ہوئے گا۔ حیا ضروری ہے آج دے دور ہے، برکت واسطے، خیر واسطے، ہر معاملے واسطے حیا ضروری ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر اگر کسی نے اپنی شان وچ، مقام وچ، عزت وچ اضافہ کرنا ہوئے تو اپنے اندر حیا پیدا کرے، اور اگر کسی نے اپنے آپ نو معیوب بنانا ہوئے، بدبخت بنانا ہوئے، اپنی عزت نو تباہ کرنا ہوئے، گندا بننا ہوئے، گندا، آپ نے فرمایا وہ اپنے اندر بے حیائی پیدا کرے۔ جس دے اندر جتنی بے حیائی ہوئے گی اللہ انہوں اتنا ذلیل و رسوا کر دے گا۔ اگرچہ لوگ او دے شر دے ڈرن دی وجہ تو او دی عزت کر دیں، سلام صحیح سلام، وہ سمجھتے ہیں شاید میری عزت ہو رہی، یہ نہیں پتا کہ میرے شر تو ڈر دے ہوئے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دی زمین تے شریر ترین تے گندہ ترین بندہ ہو جے دے شر تو، جے دی زبان دے سخت جملیاں تو، جے دے ظلم تو، جیدیاں تکلیفاں تو ڈردے ہوئے ہیں، لوگ انہوں سلام کرن تے لوگ دی عزت کرن تے پچھوں آکھن اللہ کی تازی مصیبت آئی سی، ٹل گئی ہے، جان چھٹ گئی ہے۔ آپ نے فرمایا برا ترین بندہ ہے، گندہ بندہ ہے۔ عزت دار بندہ کون ہے؟ جیڑا لوگاں دی جتنی زیادہ حیا کردہ ہوئے، جیڑا اللہ پاک دا جتنا زیادہ حیا کردہ ہوئے گا، جیڑا اللہ دے دین دا جتنا زیادہ حیا کردہ ہوئے گا اتنا ہی وہ بندہ عزت دار ہے، اور جیڑا جتنا برا ہوئے گا اتنا ہی وہ بے حیا ہوئے گا۔ بے حیائی برائی ہے، حیا اسلام ہے۔ دو جملے ہیں یا دو لفظ ہیں، پچھلی پوری تقریر دا خلاصہ سمجھو تے حیا اسلام دا نام ہے، اور بے حیائی کفر اور جہالت اور شرک دا نام ہے۔ حیا اللہ دی فرما برداری دا نام ہے، تابعداری دا نام ہے، اور بے حیائی اللہ دی بغاوت تے اللہ دی دشمنی تے اللہ دی نافرمانی دا نام ہے۔ میرے عزیزوں ساڑھے معاشرے دے وچوں حیات والی صفت ساکت ہو گئی ہے، جڑی ساڑھے اسلام دی سنیان اور پہچان سی نا حیا، وہ بالکل ختم ہو گئے۔ وڈیاں دا وہ حیا ختم ہو گیا ہے، دین دا حیا ختم ہو گیا ہے، علماء دا حیا ختم ہو گیا ہے، مسجد دا حیا ختم ہو گیا ہے، مدارس دا بے حیائی اتنی پھیل گئی ہے کسے دی بھی زبان کسے انسان دے کنٹرول وچ نہیں۔ تسی مسجداں دے بارے، مدارس دے بارے، انہاں نوجواناں دی، لوگاں دی، بلکہ اے جڑے الہادی مذہبی رہنما بنے بیٹھے نے، داڑھی منڈے تے بے ایمان قسم دے، جنہاں نے وہ گانے نو جائز آکھیا، جنہاں نے پردے نو، وہ دل دا پردہ ہوندا ہے بھلا، اے کیڑا پردہ ہے؟ اکھاں وچ حیا ہونا چاہیے بھلا، اکھاں وچ حیا رسول پاک صلی اللہ علیہ وسلم دی نہیں سی ہے؟ اللہ دے پاک پیغمبر دی گھر والی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا، بلکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت انس تو بھی غالباً روایت ہے۔ نبی علیہ السلام نے اللہ دے محبوب پیغمبر دے بارے بیان کر دینے، کسے کنواری لڑکی دے اندر بھی اتنا حیا نہیں سی جتنا اللہ دے محبوب پیغمبر دی نظر پاک حیا سی۔
کنواری لڑکی اتنی شرمیلی نہیں سی جتنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی اکھ مبارک دے اندر حیا سی. اے جی تیاں نے، اے بیٹیاں نے جی ساڈیاں اپنیاں بہناں نے. اے میڈیا والے سارے کہیں اے یہ ہماری بہنوں کی طرح ہیں. نبی علیہ السلام دی امت دیاں تمام خواتین نبی علیہ السلام دیاں بیٹیاں دی طرح سن. نبی علیہ السلام دیاں صحابیات آپ دیاں دھیاں دی طرح سن. نبی علیہ السلام دی امت دے لوگ اللہ دے محبوب پیغمبر دی اولاد دی طرح نے. نبی علیہ السلام انہاں دی والد دی طرح نے. نبی وقت دا اپنی اولاد واسطے باپ دی حیثیت رکھدا ہوندا ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم باپ دی حیثیت رکھن دے باوجود اما جان فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی کسی غیر محرم عورت دے نال ہاتھ نہیں ملایا، ہاتھ بھی ٹچ نہیں کیتا. ایتھے تے مرشد پاک آدھے نے چہرہ ویکھنا نہیں تے سنجھاننا کیویں قیامت والے دن. بدبختہ تیری سنجھان دی ضرورت ہی کوئی نہیں. تو اپنے آپ نو پتہ نہیں سنجھاننا ہے کہ نہیں. تو آپ رلدا پھردا ہونا ہے کسی گلی دے اندر، تو آپ رلدا پھردا ہونا ہے کسی لشکر دے اندر. تیری کیا حیثیت ہے؟ اتھے تے انبیاء پریشان ہونے نے، اتھے تے نبی کم رہے ہونے نے. نبی سارے نبی کہن گے تسی جاؤ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو، سانو اللہ دے غضب تو اللہ دے غصے تو ڈر لگدا ہے. ڈر تسی جاؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو اللہ دے نبی سفارش کرن گے. اور نبی علیہ السلام نے فرمایا میں بھی ڈائریکٹ سفارش نہیں کروں گا. وہ اللہ ہے، میں مخلوق ہاں، او معبود ہے، میں عابد ہاں، او خالق ہے، میں مخلوق ہاں. میں ڈائریکٹ اللہ دے ہاں سفارش نہیں کروں گا بلکہ میں سجدے گر جاؤں گا اور اپنے رب دی حمد، اپنے رب دی تمہید، اپنے رب دی تعریف، اپنے رب دی ثنا، اپنے رب دی کبریائی بیان کراں گا جو کہ مینوں ہون نہیں پتا. اللہ اسے وقت او مینوں الفاظ عطا فرمائے گا جو سجدے وچ میں اپنے رب دی تعریف کراں گا. اس تعریف دے نال اللہ اتنا راضی ہوئے گا. اللہ فرمائے گا ارفع رأسک، اے محبوب پیغمبر اپنا سر مبارک اٹھاؤ، سل تعطا، تسی سوال کرو، تسی منگو، جو منگو گے میں عطا کر دے گا. سجدے نال رب سے اس تینوں میں سنجھانا گا کیویں، سنجھانا گا کیویں، پہچانا گا کیویں. ایتھے دم دے نام دے اوتے انہاں دیاں پورے بازو پھڑے پے ہوندے نے، دم دے نام دے اوتے انہاں دیاں انگلیاں پھڑی پے نے. ایتھے دم دے نام دے اوتے مذہبی فراڈی ہے، انہاں تو ہی بچو. بے حیائی پھیلا دیتی ہے انہاں ظالماں نے، دکاناں کھول لیاں. دم کرنا حرام نہیں، دم کرنا جائز ہے. سارے بولو دم کرنا، دم کروانا بھی لیکن شرعی حدود دے اندر. عقیدہ صحیح ہوئے دم کرن والے دا، بدبخت عقیدے دا گندا نہ ہوئے. عقیدہ ٹھیک ہوئے پہلی شرط، اور دوسری شرط ہوئے سنت رسول صلی اللہ علیہ وسلم دے مطابق وہ دم کرے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق اسلام دیاں حدود دے اندر رہ کے وہ دم کرے. اے نہیں دکانہ بنا کے بہ جان، مارکیٹاں بنا کے بہ جان، پورے آستانے بنا کے بہ جان. عورتاں بھی آندیاں پئیاں، مرد بھی آندے پئے نے. کوئی حیا نہیں، کوئی غیرت نہیں، کوئی کچھ نہیں. صحیح العقیدہ لوگوں کو دم کرواؤ، قرآن پڑھ کے وہ دم کر دیں، حدیث کے مطابق وہ دم کر دیں. شرک تو لوگوں بچان دیں. ایسے لوگوں کو دم کرواؤ لیکن شرعی حدود دے اندر رہ کے. متا تانوں آکھن کمیزاں لے آؤ تے کمیزاں دے ذریعے انج ہوندا ہے، فلانی شے لے آؤ تے او دے ذریعے انج ہوندا ہے. میرے عزیزوں بے غیرتی ہیں. میں بات کر رہا سا حیا دی. اللہ دے محبوب پہ کہندے نے اکھ دا پردہ ہونا چاہیے، اکھ دا، دل دا پردہ ہونا چاہیے. دل وچ حیا ہوے پھر کی ہے. نبی علیہ السلام کائنات دے سب تو زیادہ حیا والے انسان ہیں. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے آندا ہے ایک عورت نے بیعت واسطے ہاتھ اگے کیتا. نبی علیہ السلام نے فرمایا عائشہ اس عورت نو کہے اپنا ہاتھ پیچھے کرے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کسی غیر محرم دے چہرہ دیکھنا تے دور دی بات او دے ہاتھ نو بھی نہیں دیکھن جاتا. اے نے اللہ دے محبوب پیغمبر دی غیرت دا معاملہ. اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو زیادہ غیرت والے سن لوگوں. نبی پاک دے صحابہ کرام بھی حیا والے سن اور غیرت والے سن. انہاں حیا والے لوگاں نو، غیرت والے لوگاں نو، حیا اور غیرت والیاں خواتین دے بارے اللہ نے حکم دیتا تسی اگر راستے دے اندر جا رہے ہو، تسی اگر راستے دے اندر جا رہے ہو تے راستے دے اندر چل دیاں تواڈے سامنے کوئی غیر محرم عورت آ جائے، تسی اپنی
اپنی نظراں جھکا لو تساں اپنی آنکھاں نیویاں کر لو اے مرداں نو حکم ہے اپنی نظراں جھکا لو تے خواتین نو حکم ہے جدوں بھی ضرورت لیتا ہے تو اپنے گھر تو باہر جانا ہے ویسے تے عورت دی قرار گاہ عورت دے رہن دی جگہ او دا گھر ہے انہوں باہر نہیں جانا چاہیے لیکن اگر کسی ضرورت دے پیش نظر او باہر جاندی بھی ہے باہر گئی بھی ہے تے اتنا لمبا کپڑا ہوئے او دا چہرہ نظر نہ آوے او دا جسم نظر نہ آوے او دی قد کاٹ دا پتہ نہ چلے اور اسی طرح او اپنے پیچھے کپڑا ایسا ہوئے کہ قدمان دے نشان بھی مٹ دے رہن یعنی او دے قدم نہیں نظر نہ آن اللہ دے محبوب پیغمبر نے اس چیز دی تعلیم دیتی ہے لوگوں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم تے غور کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اللہ دے نبی دی ایک صحابیہ حاضر ہوئی ہے نبی علیہ السلام نو آگے عرض کرن لگی اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں بیمار ہو رہا تھا مرگی دا دورہ پہندے اللہ دے نبی میں نو تے مرگی دے دورے دی وجہ تو میں بڑی پریشان ہاں تسی دعا کرو اللہ پاک تو کہ اللہ میں نو صحت دے دے میں تسی دعا کرو اللہ پاک تو کہ اللہ میں نو شفا دے دے میں نبی علیہ السلام نے فرمایا اے بی بی اگر میں دعا کرا اللہ صحت دے دے گا اگر میں دعا کرا اللہ شفا دے دے گا لیکن ایک میرا مشورہ ہے اگر تو اس بیماری تے صبر کر لویں اگر تو اس بیماری دے ہوتے صبر کر دی رویں اس صبر دے بدلے اللہ تینوں جنت دے گا ہن دس شفا چاہی دیئے یا جنت چاہی دیئے ہن دس تکلیف تو بچنا چاہی ہے یا جنت حاصل کرنا چاہی ہے عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر دنیا دیاں تکلیفاں گوارا نے دنیا دیاں پریشانیاں گوارا نے دنیا دے دکھ گوارا نے دنیا دیاں بیماریاں برداشت نے لیکن جنت بڑا اعلیٰ سودا ہے جنت بڑی اعلیٰ چیز ہے اللہ دے پیغمبر میں نو او بات منظور ہے جتنیاں تکلیفاں آن گیاں جتنیاں مصیبتاں آن گیاں جتنے دکھ آن گے جتنیاں پریشانیاں آن گیاں میں کدی اپنے رب دا شکوہ نہیں کرانگی میں کدی کسے دا شکوہ شکایت نہیں کرانگی بلکہ آن والی بیماری تے مصیبت تے صبر کر دی روانگی نبی علیہ السلام نے فرمایا اس صبر دے بدلے اللہ تینوں جنت دے گا ساڑیاں بیبیاں بھی بڑی صبر کر دیاں جے پوری اپنے خامن دی جڑی زندگی دی ہسٹری ہے نا وہ لوگاں دے سامنے دس کیا پہنے میرا تے صبر ہی ہے ہون یہ چنگا صبر ہے بھئی بڑا عجیب صبر ہے وہ دی عزت مٹی اچ ملا کے تے چنگا صبر کی دی پئی ہیں جتھے جیدے کول بیٹھی ہیں وہ دی غیبت کی تھی وہ اپنے خاوان دی چگلی کی تھی وہ چنگا صبر کیتا ہویا تو کوئی گھر نہیں چھڑے آجے دے گے شکایت نہیں لائی بڑا سا ساڑھا پہنے پھر صبر ہی ہے اولاد نو یاکنا محبت پترو جدن دی آئیاں غم پریشانیاں ویک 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 پکھاں ویک ویک برداشت کر دی پتر جوان ہونگے صبر تو اڈی خاطر کر دی رہی چنگے بھئی صبر کیتے نہیں تو میرے عزیزوں صبر دا مطلب ہے پھر اس دا شکوہ کسی اگے نہیں کرنا بلکہ اپنے اللہ نال باتاں کرنی اللہ تیرے اگے نے میریاں اللہ صرف تینوں سنا رہی ہیں اپنے دکھ اور تیری خاطر صبر کر کے صرف تیرے کو بدلہ لینا ہے صرف تیرے کو اجر لینا ہے پھر ویکھیں اللہ سکون دیندے کہ نہیں محلے دے ساریاں خواتین نو اپنے سارے رشتہ داراں نو سارے دکھ سنا کے پھر آندی ہے میریاں دے اللہ نال نے کیڑیاں اللہ نال نے سارے نال تے کر لیاں نہیں کسے نال نہ کر اپنے اللہ نال کر پھر اللہ سکون دے گا برکت دے گا نبی علیہ السلام نو کہن لگی اللہ دے نبی میں صبر کرانگی میں وعدہ کرنیاں میں صبر کرانگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس صبر دے بدلے تینوں جنت عطا فرمائے گا اس صبر دے بدلے اللہ تینوں جنت دے گا اللہ دے محبوب پیغمبر نو عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر ایک درخواست ہے میری ایک گزارش ہے میری جدوں منوں مرگی دا دورہ پیندا ہے ظاہری بات ہے بندہ اپنی ہوش وچ نہیں رہندا تے جندو بندہ اپنی ہوش وچ نہیں رہندا او دے پردے دا بھی کوئی پتہ نہیں ہوندا اللہ دے نبی میرے پردے دی کوئی بھی حفاظت نہیں رہندی یا رسول اللہ دکھ تے صبر کر لواں گی تکلیف تے صبر کر لواں گی بیماری تے صبر کر لواں گی لیکن حیا دا تقاضا ہے مسلمان عورت نو بے پرد نہیں ہونا چاہیے مسلمان عورت نو عریاں نہیں ہونا چاہیے اللہ دے نبی اللہ پاک کو دعا کرو اللہ پاک میرے پردے دیاں حفاظتاں کر لے روایات دے اندر آندے لوگو جب تک عورت اللہ دی زمین تے زندہ رہی
انہوں مرگی دا دورہ تے پیندا رہے ہیں لیکن کدی بے پردہ نہیں ہوئی کیونکہ مسلمان عورت دی سب تو بڑی عزت سب تو بڑی غیرت اور سب تو بڑی دولت اور سب تو بڑا خزانہ ایک حیا دا خزانہ ہوندا ہے غیرت دا خزانہ ہوندا ہے پردگی دا خزانہ ہوندا ہے اللہ پاک نے عورت دا معنی ہی پردہ رکھے ہے عورت ہے ہی پردہ عورت نو کوئی دیکھ نہ سکے بلکہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور صحابیہ دا واقعہ تواڈے سامنے پیش کرن لوگو جدا نام ام خلاد ہے رضی اللہ تعالی عنہا ماں جی نو خبر ملی ہے اماں جہاد دے میدان وچ جڑا تیرا بیٹا اللہ دے راستے جہاد کرن گیا سی او شہید ہو گیا ہے کافران نے انہوں ٹکڑے ٹکڑے کر دیتے ہیں کافران نے انہوں شہید کر دیتے ہیں تیرا بیٹا اللہ دے راستے قربان ہو گئے ہیں تیرا بیٹا اللہ نو پیارا ہو گئے ہیں اے والدین جان دینے اولاد دی موت دی خبر ماں پیو نو بے ہوش کر دے دیئے اے والدین جان دینے جوان اولاد دے دکھ ماں پیو نو بڑھیاں کر دے دینے اے والدین جان دینے جوان اولاد دی وفات دی خبر ماں باپ دے کتنی بڑی ازمائش ہوندی ہے لیکن اس مانو جدوں ازمائش دی خبر دیتی گئی ہے کہ تیرا بیٹا فوت ہو گیا ہے تیرا بیٹا اللہ دے راستے شہید ہو گیا ہے تیرا جوان بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے ذرا غور کریا جے لوگو شادی شدہ خاتون ہے جوان بیٹے دی ماں ہے ادا مطلب ہے چنگی بھلی عمر دی خاتون ہے اللہ دے محبوب پیغمبر دی صحابیاں اپنے بیٹے دی میت نو جس نے ویکھن واسطے گئی ہے تے با پردہ ہو کے گئی ہے اپنے آپ نو کنج کے گئی ہے اپنے چہرے دا تے اپنے جسم دا پردہ کر کے گئی ہے کچھ لوگاں نے ویکھیا تے ویکھ کے تبصرہ کرن لگے ویکھو تے صحیح ادھروں پتر شہید ہویا پیا ہے اینوں پتر دی اتنی فکر نہیں جتنی فکر اپنے پردے دیئے ایک اپنے اولاد دی دکھ اولاد دی شہادت دا اتنا دکھ نہیں جتنا فکر اپنے پردے دے انہیں جدوں یہ جملے سنے فوری طور تے کہن لگی ہے بیٹا فوت ہو گیا غیرت تے فوت نہیں ہوئی بیٹا فوت ہو گیا حیات فوت نہیں ہوئی بیٹا فوت ہو گیا حیات ختم نہیں ہو گیا جے بیٹا اللہ نو پیارا ہو گیا حیات ختم نہیں ہوئی حیا برقرار رکھنی چاہیے غیرت برقرار رکھنی چاہیے اپنے پردے نو برقرار رکھنا چاہیے چھوٹا جہا دکھ ہی کیوں نہ ہوئے ساڑیاں خواتین دیاں آوازاں نال والے محلے جاندیاں نے اتنی اچھی اچھی آواز نال بول دیاں نے شادی دا موقع ہوئے تے انہاں دے اتنا شور ہوندہ ہے تے قریب والے لوگ بیٹھے ہوئے عجیب طرح دے تبصرے کر دینے جلسے تے آن تے انہاں دا اتنا زیادہ شور ہوندہ ہے میں خواتین نو گزارش کرانگا جو مرضی ہو جائے اپنی حیا نو ساکت نہیں ہون دینا جو مرضی ہو جائے اپنی غیرت نو ختم نہیں ہون دینا اور راتی سب تو بڑی دولت خزانہ اللہ پاک نے حیا نو قرار دیتا حیا ہونی چاہیے اور ساڑھے معاشرے کے اندر تے میں تے اپنے کرائیں چے ویکھیا یاد رکھنا بزرگ بیٹھے نے تو دسن گے بیان کرن گے کہ ادوں عورتاں اتنا حیا ہوندا سی اتنا خواتین چ حیا سکی بھن اپنے بھراواں دے سامنے شیشہ نہیں سی ویندی ہوندی بیٹی اپنے باپ دے سامنے شیشہ نہیں سی ویندی ہوندی شیشہ پوچھا جے نا بزرگاں کول بیٹی اپنے باپ دے سامنے تیار نہیں سی ہوندی ہن تے دوپٹہ سر تے نہیں ہوندا پہلے باپ دے سامنے حالانکہ باپ دے سامنے بیٹی دا دوپٹہ اگر سر تو تھوڑا جا ہٹیا بھی ہوئے شرعی طور تے کوئی جرم نہیں گناہ نہیں لیکن پہلے دیاں خواتین اس نو جرم آج بھی کئی خواتین الحمدللہ ایسیاں با پرد اور با حیا جنہاں تے اللہ نے اپنا خاص فضل تے اللہ نے اپنی رحمت فرمائی ہوئی ہے ایسیاں موجود نے کہ جڑیاں اپنے باپ دے سامنے اپنے سر تے اتوں اپنے بھائی دے سامنے اپنے سر تو کپڑا نہیں ہٹن دینیاں آج بھی موجود نے لیکن ہون تے آندے نے ماں پتر دی مہندی تے نہ نچے تے مہندی نہیں پھبدی مہندی نہیں پھبدی ہون تے پہنا ڈانس کر دیا نے پراواں دے سامنے مہندی تے اے جی خوشی دا دن نے خوشی منا رہے ہیں نہ پڑھنا سی پھر کلمہ جے کلمہ پڑھے ہے تے پھر اونج خوشی مناؤ جی میں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیا صحابیات نے منائی ہے دکھ ہے تو انہوں پتہ ہوئے نا دکھ دا پتہ ہے کی گزر دیئے اے ام خلاد نو دکھ نہیں سی ہے اپنے بیٹے دا با پردہ ہو کے گئی ہے با پردہ
ہوں تو اتنی بے حیا جوانہ صرف خواتین نہیں منڈیاں کھنڈیاں جوانہ اتنی بے حیائی آ گئی ہے. یاد رکھنا ایک کزن سسٹم جس دن آیا یہ پہلے چاچے دیاں تیاں مامے دیاں تیاں بھیناں سدینیاں سن بھیناں یہ ساری بھین ہے ماسی دیاں تیاں بھیناں ہوندیاں سن یہ ساری بھین ہے. ہوں جتن دا کزن سسٹم آیا ہے نہ پتہ ہے کون کون کے دا رشتہ دار ہے بس سارے کزن نے 7 پیڑھیاں تک کزن نے 100 گھراں تک کزن نے نال دے ملیاں تک کزن ایک کزن نے جی سارے کزن نے کٹھے ہوئے پھردے آسی. پہلے انہاں بزرگاں کو پوچھو اسی انہاں بزرگاں اتھوں دے جلال آباد دے کئی میں بزرگ ایسے جاننا آندے نے دبکا مار دے ہوندے سن تے نال والے جتنے بھی محلے دے منڈے ہوندے سن ڈردے سن اس بزرگ دے دبکے تو. ہن سکا پیو دبکا مار کے مار لوے لگ پتہ جائے گا. ایک بابا دبکا ماردا سی منڈے انسان بن کے گلی چوں گزردے سن بچے کھیل دے نہیں سن ہوندے گلی وچ بابا آ گیا بزرگ آ گیا فلانا بزرگ آ گیا اتنا حیا ہوندا سی. اسی سمجھدے ہیں کہ شاید اساں بڑی ترقی کر لئی ہے حیا ختم ہو گیا. ایک کالجاں تے یونیورسٹیاں دے ذریعے اساں بڑی ترقی نہیں کیتی ترقی تساں گجرالے دا واقعہ ٹی وی چینل تے مشہور آیا واقعہ سی سی ٹی وی کیمرے چ آ گیا او یونیورسٹی دے لڑکے لڑکی دی دوستی ہوئی آپس انہاں بے غیرتی کیتی بے حیائی کیتی عزت دا جنازہ نکالیا اس بدبخت نے دوستی دے روپ وچ آ کے او دھی نوں حمل ہو گیا. او ماں باپ کو گئی 1.5 لاکھ روپیہ یونیورسٹی دی فیس ہے 1.5 لاکھ روپیہ فیس دیو انہیں پیسے بھی نہیں دیتے گھروں پیسے لے کے آئی. وہ حمل ساکت کروان واسطے جنہوں ہسپتال گئے کوئی ایسی زہریلی چیز ملی کہ وہ دی موت ہو گئی. وہ اتھے ہی میت سٹ کے نس گیا لڑکا گرفتار ہویا. پھر یونیورسٹیاں نے کالجاں نے تسی کی سمجھ دیو تہذیب سکھائیے ادب سکھایا تمیز سکھائیے نہیں لوگوں ساڈی غیرت دا جنازہ کٹ دیتا ہے انہوں نے. غیر ممالک کے اندر یورپ ترقی ہو گئی ہے تسی یہ منڈا بڑا کچھ کردا ہے کچھ بھی نہیں کردا منڈا بغیرتیاں کردے نے اکثر. میرے عزیزو بچاؤ انہاں چیزاں اکھاں ویکھے ایسے ایسے واقعات یقینی بات ہے دل نو دکھ ہوندا ہے ممبر تے ایسے باتاں بیان کیوں کریے لیکن پھر بھی پردے چ اشارہ کر دئی دے کل دی بات کل دی. میں بہاولپور روڈ تے 1-2 کالج تے 1-2 بڑے وڈے رہائشی سسٹم ہاسٹل سسٹم ہے نے اسی بہاولپور روڈ تے جا رہے سن لودھراں پروگرام سی اتوں گڈی سروس کران واسطے گئے گارڈ تے 2-3 بندے ایک گڈی جڑی پٹرول پمپ دی پچھلی سائیڈ تے لگی ہوئی ہے او دے وچ کڑیاں منڈے کٹھے بغیرتیاں کردے ہوئے او گارڈ نے نسا دیتا ہے انہاں نوں کل جاندے منڈے اسی سمجھدے ہیں ساڈیاں تیاں پڑھن دیاں نے اس باپ نوں رات نوں نیند نہیں ہونی چاہیے جڑا اپنی بیٹی نوں ہسپتال بھیجدا ہے. اسی خوش ہونے اعلیٰ تعلیم حاصل نہیں اعلیٰ تعلیم نہیں بغیرتی حاصل کر رہے ہیں. یہ جو پچھلے دنوں سانو نہیں پتا حقیقت کی ہے جو پچھلے دنوں جنازہ نکالیا گیا ایک غیرت دا ایک لڑکی دے بارے جو تماشا لگا احتجاج کرنے والے بھی یہ ہوئی تے سارے کام کرنے والے یہ ہوئی. حقیقت ہے یا جھوٹ ہے اگر جھوٹ ہے تو پھر بھی کسی دی عزت دا جنازہ نکالیا گیا اگر سچ ہے تو پھر بھی کسی دی عزت دے ڈاکہ ماریا گیا. تعلق کہنا دا کیوں بھیج دیو اپنی بیٹیاں نوں کیوں اس طرح دی غیرت ختم کیتی ہے. حیا ہوندا سی تیاں دے اندر ماں باپ دے سامنے نظراں چکدیاں نہیں سن ابا جس کمرے وچ بیٹھا ہوندا سی تیاں اس کمرے وچ نہیں سن بہندیاں حیا دی وجہ تے. ہن تے سارے موبائل چلدے پے نے ٹی وی چلدے پے نے ڈرامے ویکھے جا رہے اے جی کارٹون ویکھ رہے ہیں اے جی فلاں شے ویکھ رہے ہیں. میرے عزیزو حیا ساڈے وچوں ساکت ہو گئی. اللہ رحمت فرمائے اللہ حفاظت فرمائے. ڈاکٹر ذاکر نائک صاحب دی جنہاں نے ایک جملہ بول دیتا ایک جملہ کہنے لگے کہ غصے بسر دا حکم ہے لوگاں نو نظر جھکا کے رکھن دا حکم ہے. ٹی وی دے اوتے اینکر جیڑی بھی آ کے میک اپ کر کے سنگار سنوار کر کے تیار ہو کے بیٹھے گی لوگ بری نظر نال ویکھن گے. انہاں بڑے سلجھے انداز وچ کئی اینکر جنہاں نو اگ لگی پئی ہے ایک اینکر ایڈا پٹیا آندا جی کبھی بھی ہماری نظر خراب نہیں ہوئی تیریاں تینے شادیاں تینے ایسے نظر خراب دا نتیجہ نے ایک بھی شادی تیرے ماں پیو نہیں کرائی ساریاں شادیاں تو اپنی مردی نال کی تھی پھرنا 3 سال بعد انکشاف ہوندہ ہے فلاں سے بھی ہاں میرا نکاح ہے اس لیے ہم بار ٹور پہ جاتے تھے. تو ڈاکٹر ذاکر نائک تے باتاں کریں گا. میرے عزیزوں ساڈے منڈے کھنڈے یونیورسٹی دے اکھ دا پردہ ہوندا ہے جی اے دل دا پردہ ہوندا ہے اے کیڑا پردہ ہے بھائی. اسلام نے انہاں چیزاں تو روکے ہیں. کوئی یہ مرد اور عورت اکٹھے نہیں رہ سکتے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں صحابیات دے میں حیا دے واقعات بیان کرا. سیدہ اسماء رضی اللہ تعالیٰ تسی کی سمجھ دیو خواتین نو اسلام کام کرن دی اجازت نہیں بالکل دیندا اجازت.
لیکن شرعی حدود دے اندر رہ کے ماں جی اسماء فرماندیاں نے، ماں جی اسماء کہندیاں نے کہ میں حضرت زبیر دے مقابلے دے اوتے جٹاکی دا کام کردی ساں، یعنی اے کھیتی باڑی دا کام کردی زبیر دے مقابلے تے، لیکن پردے چ رہ کے جنہ زبیر میرا گھر والا اپنے گھر دے کام کردا سی او دے برابر میں اپنے گھر دے کام کردی ساں، لیکن کدی بھی کسی غیر محرم نے میرا چہرہ نہیں سی تکیا، کدی بھی کسی غیر محرم نال گفتگو نہیں سی کی۔ ماں جی فرماندیاں نے ایک دن ایک فروٹ ویچن والا نا گلی دے باہر پھر رہا سی تے دھوپ کڑکدی دھوپ دی وجہ تو پریشان پھردا پیا سی، میں انہوں اندروں آواز دے کے آکھیا ساڈے دروازے دی چھان تھلے بہ جا، ساڈے دروازے دی چھان پردے چوں آواز دے کے آکھیا، تے میں آکھیا کتے زبیر نو پتہ نہ لگ جائے کہ میں تینوں چھان تے بایا ہے، زبیر نو پتہ نہ لگ جائے میں تینوں چھان تے بہ جا، دھوپ تے رلن دے کوئی مسئلہ نہیں، چھان تے بہ جا، لیکن زبیر میرے گھر والے نو پتہ نہ لگے اودی غیرت گوارا نہیں کرے گی، ساڈے دروازے دی چھان تے کیوں بیٹھا ہے؟ یہ غیرت سی۔ خواتین کام کر دیا سن، نبی علیہ السلام دی صحابیہ ماں جی سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے کئی بک بک کر دینے او جی ماں جی کلیجہ چبا گئیاں سن، حضرت حمزہ دا کسے صحیح روایت وچ نہیں۔ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیوی اما جان سیدہ اما ہندہ رضی اللہ تعالی عنہ نے، یا بعض روایات وچ ہند نام آندا ہے، ماں جی رضی اللہ عنہ نے حضرت حمزہ دا کلیجہ چبایا، کسے بھی صحیح روایات نہیں، ایک کسے کہانیاں تاریخ دیاں گھڑیاں ہوئیاں نے ماں جی دے خلاف، کئی مولوی بھی بیان کر دیندے نے اس واقعے میں۔ ماں جی رضی اللہ تعالی عنہ گھوڑے تے سوار ہو کے اللہ دے راستے جہاد کر دیاں سن، کس طرح زخمی جتنے لوگاں سن انہاں نو پانی بھی پلا دیاں سن، انہاں دی مرہم پٹی بھی کر دیاں سن، یعنی انہاں نو مرہم پٹی مجسر آ کے کر دیاں سن، لیکن کدی بھی ماں جی دا پردہ ساکت نہیں سی ہویا، حیا ساکت نہیں سی ہویا، با پردوں کے بزرگ خاتون نے، بزرگ خاتون دو صحابہ دی ماں ہے تے جوان کڑیل جوان صحابہ دی ماں بزرگ خاتون ہے، لیکن بے پردگی کدی نہیں ہوئی۔ اپنے اندر پردہ لے کے آؤ۔ نبی علیہ السلام دی صحیح حدیث اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دو جہنمی گروہ میری امت دے جنہوں میں ویکھیا نہیں، انہاں وچوں ایک گروہ ان خواتین دے کاسیاتن آریاتن جنہاں لباس تے پایا ہوئے لیکن لباس تے باوجود وہ بے لباس اور بے پرد نے۔ کیا مطلب؟ انہاں دے جسم دے سارے اعضاء نظر آندے نے، انہاں دے جسم دے سارے عضو نظر آندے نے، جسم دی شکل و شباہت واضح ہوندی ہے، واضح۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مائلاتن ممیلاتن، جڑے لوگاں دی طرف مائل ہوندیاں نے تے لوگاں نو اپنی طرف انٹریکشن مائل کر دیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا اے جنت تو کیا جنت کی خوشبو بھی نہیں پائیں گی، جنت کی خوشبو انہاں نو نہیں ملنی۔ ہن مینوں دسو ساڈے علاقے چ یہ تباہی نہیں پھر گئی؟ اللہ دا شکر ادا کیتا کرو جی اللہ پاک نے تواڈے گھر دے اندر پردے دی توفیق عطا فرمائی ہے، اور اپنے رب کو روزانہ توفیق منگیا کرو اللہ سانو اس بدبختی تو بچا، ورنہ معاشرہ بہت بگڑ جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا جس معاشرے چ جتنی زیادہ بے حیائی آئے گی اللہ انہاں دے مرداں نو مار دے گا، موت آ جائے گی۔ اقبال نے بھی بڑی خوبصورت بات کہی سی، کہندے سن دنیا کو ہے پھر مارکا و روح و بدن پیش، دنیا کو ہے پھر مارکا و روح و بدن پیش، تہذیب نے پھر اپنے درندوں کو ابھارا، اللہ کو پا مردی مومن پہ بھروسہ، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ دنیا تہذیب و تمدن دے نام تے ترقی دے نام دے اوتے اپنی حیا کھو چکی ہے، لیکن اللہ نو مرد مومن تے یقین ہے کہ مرد مومن ایسا کم نہیں ہون دے گا۔ یورپ دیاں جڑیاں مشیناں نے وہ پوری کوشش نے کہ حیا ختم ہو جائے۔ یورپ دیاں مشیناں، اے یورپ دی مشین ہے سارا میڈیا جنہاں نے ساڈے معاشرے چوں حیا ختم کر دیتی ہے۔ میرے عزیزو یاد رکھنا اپنے اندر حیا پیدا کرو، کیونکہ حیا ہی اسلام ہے اور بے حیائی غیر اسلام ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتا چلیا ایک ٹرانسجینڈر جنہوں اسی خسرا آنے ہیں، نبی علیہ السلام پتہ چلیا یہ خواتین ہے، یہ دو قسمہ ہوندی ہیں نا، اسلام نے تیسری قسم کو نہیں بنائی، جڑے ایسے جڑے مخنث جنہوں عربی مخنث ایسے یعنی جڑے نہ مرد نے نہ عورت نے،
ایک کمزوری ہے لیکن یہ تیسری مخلوق نہیں، یاد رکھنا یہ تیسری مخلوق نہیں، انہاں دے مسائل کوئی الگ نہیں، جڑے عورتاں نال رلدے ہون گے وہ عورتاں شامل رہن گے، اور جنہاں دی زیادہ مشابہت مرداں نال ہوئے گی وہ مرداں دے احکام میں شامل ہون گے۔ ایسا اسلام نے طریقہ بنایا۔ نبی علیہ السلام نو پتہ چلیا ایک عورتاں وچ خواتین وچ رلدا ہے اسی طرح دا، لیکن وہ عورتاں دیاں جڑیاں گلاں نے نا پورے نقشے یاد کر کے پھر دوسریاں عورتاں نو جا کے سناندا ہے تے او اگوں اپنے مرداں نو، جویں عورتاں دی عادت ہوندی ہے کئی بیبیاں گھر وچ آ کے بہندیاں نے کسے دیاں گھر دیاں عورتاں نو ویکھ کے پھر انہاں دے سارے نقش نین اوتھے جا کے او فلانے دی بڈھی انج دی ہے، فلانے دی بڈھی انج دی ہے، فلانے دی عورت انج دی ہے۔ ایسیاں عورتاں نو کدی اپنے گھر نہیں آن دینا چاہیے جڑیاں تواڈے گھر دے راز باہر جا کے دسن۔ نبی علیہ السلام نو پتہ چلیا عورتاں دی مشابہت رکھ دے لیکن عورتیں شامل ہیں، لیکن اے جا کے باہر راز دسدا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اج تو بعد انہوں اپنے گھراں داخل نہیں ہون دینا بدبخت نو۔ سختی نال اللہ دے محبوب پیغمبر نے منع کر دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا اے عورتاں دے نین نقش جا کے باہر دسدا ہے، انہوں اپنے گھراں داخل نہیں ہون دینا۔ تسی ایسیاں سہیلیاں نو اپنیاں بیٹیاں دیاں سہیلیاں نے جڑیاں انہوں کدی نہ آن دیو، جڑیاں تواڈیاں دھیاں دے کسے کہانیاں واقعات گھر دے معاملات گھر دے راز گھر دے پردے دیاں باتاں باہر جا کے ڈسکس کرن۔ ایسیاں خواتین نو بھاویں ناراض ہوندیاں نے ہو جان، جتنیاں قریبی رشتہ دار کیوں نہ ہون، ایسیاں نو کدی داخل نہیں ہون دینا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی میری اور تواڈی ماں اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمانیاں نے نبی پاک دی وفات پاک تو بعد اللہ دے محبوب پیغمبر دی وفات پاک تو بعد غور کرنا لوگو جدوں نبی علیہ السلام میرے حجرے دے اندر دفن ہوئے، میرے بابا دی وفات ہو گئی، اس تو بعد میرے بابا بھی اللہ دے پیغمبر دے حجرے دے اندر میرے حجرے دے اندر دفن ہوئے، تے میں اس ٹائم معمول دے کپڑے جویں گھر وچ بندہ پا کے رہندا ہے میں اس طرح رہندی ہوندی ساں، لیکن جدوں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے حجرے دے اندر آ کے دفن ہوئے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے حجرے دے اندر دفن کیتا گیا۔ ماں جی فرماندیاں نے میں اپنے حجرے جس وقت ہوندی ساں با پردہ ہو کے ہوندی ساں، پوچھا گیا اماں جان حضرت عمر دی وفات تو بعد بھی پردہ کیسا؟ فرمان لگیاں بھی حیا ان عمر، حضرت عمر دے حیا دی وجہ تو، کیونکہ حضرت عمر اتنے غیرت والے سن، اللہ دے پیغمبر بھی حضرت عمر دی غیرت دا حیا کر دے سن۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول حضرت عمر آئے، اللہ دے محبوب پیغمبر اے جڑیاں مسلماناں دیاں خواتین بغیر پردے دے گھراں وچوں باہر جاندیاں نے میری غیرت گوارا نہیں کردی، اللہ دے نبی انہاں نو حکم دے جو پردے دا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر میں اپنی مردی نال کیویں حکم دے سکدا، میں تے اللہ دی وحی نال بولدا، اللہ وحی نازل کرے گا تے میں بولاں گا۔ حضرت عمر نے جدوں مشورہ دیتا اللہ پاک نے قرآن نازل فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین، اے میرے محبوب پیغمبر اپنیاں گھر والیاں نو تے اپنیاں دھیاں نو تے مسلماناں دیاں عورتاں نو اج تو بعد پردے دا حکم دے دیو۔ نبی پاک نے فرمایا میں اللہ دی جنت دے اندر گیا، جو ہی میں اللہ دی جنت داخل ہویا چورا سے ایک اللہ دی جنت دے اندر خوبصورت محل ہے جدیاں دیواراں بھی سونے دیاں نے، جڑا خوبصورت ہے اتنا پیارا محل ہے۔ میں جبریل کو پوچھا جبریل کے دا محل ہے؟ جواب دین لگے اللہ دے نبی یہ قریشی دا محل ہے۔ آپ نے فرمایا میں بھی تے قریشی ہاں، کہنے لگا ہاشمی دا محل ہے؟ آپ نے فرمایا میں بھی تے ہاشمی ہاں، کہنے لگے جبریل اللہ دے نبی اے جڑا محل ہے اے امت محمد صلی اللہ علیہ وسلم دے ایک فرد ہے۔ آپ نے فرمایا میں تے محمد ہاں۔ نبی علیہ السلام نو عرض کرن لگے جبریل اللہ دے نبی یہ تواڈے یار عمر دا محل ہے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عمر جدوں میں اس تیرے محل دے اندر داخل ہون لگا ویکھیا حور اس محل دے اندر وضو کر رہی سی، عمر دل بڑا کردا سی میں تیرے گھر دے اندر جاواں تے اودی زیارت کراں، میرا دل بڑا کردا سی میں تیرا گھر جا کے ویکھ کے آواں، لیکن مینوں تیری غیرت یاد آ گئی ہے۔ عمر او جوان جدی وجہ تو اللہ نے پردے دیاں ایتاں نازل کیتیاں سن۔ حضرت ابو ہریرہ فرماندے نے
حضرت عمر رون لگ پے اللہ دے نبی بھلا میں تواڈے اوتے بھی غیرت کرنی سی غیرت مند لوگاں دی عزت غیرت مند لوگاں دی غیرت مند لوگاں دا حیا وفات تو بعد بھی ہوندا رہندا ہے اما جان انہاں دی وفات تو بعد کیوں حیا کردیاں نے کیونکہ عمر او جوان ہے جدی وجہ تو اللہ نے پردے دیاں آیات نازل فرمائی حضرت انس فرماندے نے جس رات پردے دیاں آیتاں دا حکم ہویا نبی پاک نے اپنے صحابہ کرام نور شام دے وقت یا رات دے وقت حکم دیتا میرے صحابہ اج تو بعد خواتین نو پردے دا حکم دے دیو اللہ نے قرآن نازل کیتا ہے رات دا وقت سی جدوں قرآن نازل ہویا رات دے وقت قرآن نازل ہویا حضرت انس فرماندے نے مدینے دیاں خواتین ساری رات اپنے دیوے بال کے جاگ کے ساری رات کیونکہ اس وقت کپڑیاں دے تھان نہیں سن ہوندے ٹکڑے ٹکڑے جتوں جتوں مل گئے غریب صحابہ سن ٹکڑے ٹکڑے جمع کر کے مدینے دیاں انصاری خواتین نے مدینے دیاں مسلمانہ دیاں خواتین نے رات نو جاگ کے سوئی دے نال ٹوٹے جوڑ کے صبح دی نماز پردہ کر کے کی پڑھیے صبح دی نماز مسجد نبی اچ پردہ کر کے پڑھیے حضرات دی وقار اپنے اندر حیا پیدا کرو حیا والے لوگاں دی عزت جواناں وچ بھی حیا پیدا کرن دی ضرورت ہے خواتین دے اندر بھی حیا پیدا کرن دی ضرورت ہے حیا والے لوگاں دی اللہ شان ودھا دیندا ہے حیا والے لوگاں دی اللہ عزت ودھا دیندا ہے تساں غور نہیں کیتا حضرت شعیب دیاں دھیاں جدوں سیڈ تے ہو کے کھڑیاں نے موسیٰ علیہ السلام پوچھن لگے اے جوان دھیاں تسی سیڈ تے کیوں کھڑیاں جے جواب دین لگیاں مرد حضرات پانی پلا رہے نے اے جدوں پانی پلا لین گے تے اساں اپنی بکریاں نو جا کے پانی پلانا ہے حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دی مدد کیتی جو ہی اپنے گھر دے اندر گئیاں غیرت مند باپ اپنی دھیاں دے جلدی آن دے یا لیٹ آن دے وقت دا بھی سوال کر دے تے پوچھ گچھ کر دے سانو تے ضرورت ہی نہیں ساڈی بیٹی دے روزانہ دے ہار سنگار دے معاملات کتھوں پورے ہو رہے نے سانو تے پوچھن دی ضرورت ہی نہیں ہے نویں سوٹ کتھوں آ رہے نے سانو تے بزنس تے کاروبار چوں ٹائم ہی نہیں ملدا مینوں نوکری تو ٹائم ہی نہیں ملدا مینوں اپنی سیاست تو ٹائم ہی نہیں ملدا مینوں لوکاں دی دوستی تے تعلق تو ٹائم ہی نہیں ملدا کدی میں اپنی دھیاں تو سوال کیتے ہون کدی میں اپنی بیٹیاں تو پوچھیا ہوے اے جو اتنا اچھا کھا پی رہے کتوں میری تنخواہ تے اتنی عیاشیاں نہیں ہوندیاں میری تنخواہ تے اتنے معاملے پورے نہیں ہوندے فوری طور تے حضرت شعیب کہن لگے او میریاں دھیاں آج جلدی کیوں آ گئیاں جے توڑے جلدی آن دی وجہ کیا ہے بابا جان ایک اللہ دا بندہ جڑا نیک تے چنگا بندہ ہے انہیں ساڑی مدد کیتی ہیں تے انہیں آج ساڑیاں بکریاں نو پانی پلا دیتا ہے اے بابا کہن لگا جاؤ انہوں بلا کے لے آؤ پہلے سن تے 2 سن ہون ایک جا رہی ہے کلی بیٹی جا رہی ہے تربیت یافتہ بیٹی جا رہی ہے لوگوں اے دے قدمہ نو بھی اللہ نے اپنا قرآن بنا دیتا اے دے قدمہ دی چال نو بھی اللہ نے قرآن بنا دیتا تے امت دیاں خواتین نو پیغام دیتا او خواتین دی جماعت ہار سنگار عزت نہیں ہوندی تے سونے کپڑے عزت نہیں ہوندی تے بے پردگی تے بے حیائی عزت نہیں ہوندی حیا ہوندی حیا عزت ہوندی ہے غیرت عزت ہوندی ہے اے حیا نال تردی ہوئی جا رہی ہے اے حیا نو اللہ پاک نے اپنا قرآن بنا دیتا اللہ فرماندا ہے تمشی علی استحیا جدوں خاتون جا رہی سی اکیلی جا رہی سی لیکن ساری امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی تلاوت جو دے ذکر پڑھ دیئے او دے تذکرے پڑھ دیئے تے کس وجہ تو او دی حیا دی وجہ تو دے تذکریاں دی تلاوت کر دی او دے قدمان دی او دے حیا دی تلاوت کر دی امت حیا اچ غیرت ہوندی بے حیائی اچ کیڑی غیرت ہے بھائی کوئی غیرت بے حیائی اچ کیڑی عزت ہے کوئی عزت نہیں اپنے اندر غیرت پیدا بہت ساریاں باتاں بہت سارے واقعات اللہ پاک نے قرآن سانو دسیا ہے اے جڑی شیطان ہے نا شیطان دا انسان تے سب تو پہلا وار کیا ہے شیطان نے آدم نو سجدہ نہیں کیتا اللہ پاک نے اما ہوا تے آدم نو کیا جنت وچ رہو شیطان نے سب تو پہلا وار کیا کیتا انہاں دے کپڑے اتروائے بے لباس کیتا بے لباس کیتا کی اللہ نے قرآن ذکر فرمایا سورہ آراف پڑھ کے دیکھو
وقت نہیں میں تفصیل عرض کراں. کہنے لگا فوسوسہما انہاں دوواں نوں وسوسے ڈال کے کہنے لگا اے اللہ نے تانوں پتہ کیوں روکیا اس درخت دے قریب جان دے. اللہ آندا ہے بھئی اے اس درخت دے قریب لگے گے تے ہمیشہ ہمیشہ جنت وچ رہن گے, تانوں ہمیشہ اللہ جنت نہیں رہن دے, تسی گئے تے قریب تے ہمیشہ جنت وچ رہو گے. انہوں نے جنت بڑی پیاری لگدی, بڑی چنگی لگدی, جنت بڑی اعلیٰ شے ہے. انہاں آکھے جے اسی چلے گئے قریب تے واقعی شاید اگر ہمیشہ جنت وچ رہیے تے پھر کمال ہو جانا. انہوں پتہ سی اس درخت دے قریب جان نال بندہ بے لباس ہو جاتا, انہوں پتہ سی. وسوسہ انہاں نوں بھول پے, سمجھ نہ آئی, بہکا دیتا انہیں. جدوں بھول پے تے فوری طور تے اس درخت دے قریب گئے. اللہ فرماندا لباس اتر گیا. مومن بندے تے مومن عورت دا سب تو وڈی چیز, سب تو وڈی دولت حیا ہے. اللہ فرماندا ہے جدوں کپڑے نہیں سن ہے, درختاں دے پتے اٹھا کے آدم اور حوا اپنے آپ نوں پردے نال کر رہے سن, اپنے پردے دی حفاظت کر رہے سن درختاں دے پتے اٹھا. اس تو بعد اللہ فرماندا ہے لا یفتننکم یا بنی آدم, او آدم دی اولاد, لا یفتننکم کتے فتنے چ تانوں شیطان تے او دے چیلے تے او دی ٹیم تانوں فتنے چ نہ پا دین جویں تواڈے ابے اماں نوں انہاں فتنے چ پایا سی. غیرت کرو, شیطان دے آکھے کدی نہیں لگنا. شیطان نے تواڈے ماں باپ نوں بے لباس کروایا سی, کتے تانوں بے لباس نہ کروا دے دے فتنے تو بچ کے رہو. قرآن وچ اللہ آرڈر دے رہے ہے. اور عزت دار تے غیرت مند پتر ہوئی ہوندے نے جڑے ابے دے دشمناں تو ذرا پولے ہو کے رہن تے سائڈ تے ہو کے رہن. اے شیطان ساڈے ماں باپ دا دشمن ہے. انہیں ساڈے ماں باپ نوں جنت جو کٹوایا سی, انہیں ساڈے ماں باپ نوں بے لباس کروایا. کدی بھی بے لباس نہیں ہونا, کدی بھی اڑیاں اے ساڈے منڈے ٹروزر شرٹاں اپنی اولاد نوں روکو یار. انج مسجد وچ پا کے آ جاندے نے, باہر پا کے آ جاندے نے. اللہ میری توبہ سارے پردے ظاہر ہوندے نے. پتہ نہیں کنج گھر وچ تسی پان دیندے ہو. ڈنڈا اٹھاؤ اور سوٹی اٹھاؤ, انہوں سمجھاؤ. اللہ آندا ہے نا نماز نہ پڑھن 10 سال دی عمر سوٹی اٹھا کے ایدی سیٹنگ کرو, ایدی ستھرائی کرو چنگی کر کے. تہاڈا پتر حیا نوں اختیار نہیں کردا, ایدی چنگی کر کے سیٹنگ کرو. انج دے لباس کیوں پاندے, دھیاں دے سر دے اتوں دوپٹے اترے ہوئے. سانوں کوئی غیرت نہیں آندی, سانوں کوئی حیا نہیں آندی. او اکبر الہ آبادی نے کڈی وڈی بات کیتی سی. کہنے لگا یہاں بیوی میاں اور بیوی میں ایسی ہے انڈرسٹینڈنگ, ان کو غیرت نہیں آتی, انہیں غصہ نہیں آتا. ایسی میاں بیوی اچ انڈرسٹینڈنگ ہو گئی ہے, ایسا محبت پیار ہے. خاوند نو غیرت نہیں ہوندی, بیوی نو غیرت نہیں ہوندی تے خاوند نو غصہ نہیں ہوندا. سونی انڈرسٹینڈنگ ہے بھئی. جویں مرضی بیوی رہے, جویں مرضی دیاں رہن, جویں مرضی بھیڑاں رہن, جویں مرضی گھر دے رہن. نہ میرے عزیز پردے دی حفاظت کرو. قربان جاواں ایسی غیرت تے. میں حضرت امام حاکم دے استاد ابو عبداللہ الرازی رحمہ اللہ دے بارے پڑھے ہیں. وہ فرماندے نے کہ میں قاضی موسیٰ بن اسحاق دی عدالت کھڑا ہویا سا. او دی عدالت عورت کیس لے کے آئی, کیس اپنے بھرا نوں وی نال لے کے آئی, وکیل نوں وی نال لے کے آئی, اپنے خاوند دے خلاف ایک کیس لے کے آئی. میرے خاوند نے میرا 500 درہم حق مہر دینا ہے, واجب الادا, یہ نہیں پیا دیندا, اینوں کہو ادا کرے. خاوند پیش ہو گیا عدالت, کہنے لگا میں کو نہیں دینا. بیوی آندی دینے نے 500, وہ آندا میں کو نہیں دینا. یہ 500 آج دے دور 500 درہم اس وقت دی بہت بڑی دولت سی, بہت بڑی دولت. کہنے لگا میں کو نہیں دینا. بیوی آندی نے دینا ہے. بیوی دا جڑا وکیل سی وہ کہنے لگا نہیں ساڈے کول 2 گواہ ہیگے نے, ایدا ہنے جھوٹ پول کھل جائے گا دا. وہ کہنے لگا ٹھیک ہے گواہ پیش کرو. ایک گواہ ضد کر گیا, کہنے لگا پہلے میں عورت نوں ویکھاں گا تے پھر میں گواہی دیاں گا. پہلے میں عورت نوں ویکھاں گا, چہرہ ویکھاں گا تے پھر گواہی دیاں گا. فوری طور تے وہ خامد بولیا قاضی صاحب میری غیرت گوارا نہیں کردی, میری بیوی دا چہرہ کوئی اور دیکھے, 500 درہم گواہ ہو جو میں انہوں دیاں گا. میں دینے نے میں 500 درہم دینے گوارا کر لواں گا, لیکن اپنی بیوی دا چہرہ کسی اور نوں وکھانا گوارا نہیں کرا. اسے جگہ تے دیتے. قاضی فوری بول کے اٹھیا, کہنے لگا تاریخ دیاں کتاباں چ غیرت دا واقعہ درج کر دیو, کائنات دے لوگوں واسطے اے مثال بن جائے. غیرت جڑا خاوند ہوندا ہے اپنی دولت قربان کر دیندا ہے, لیکن دولت دی خاطر اپنی بیوی نوں نیٹ تے یوٹیوب تے, دولت دی خاطر اپنی بیوی نوں اریاں تے بازاراں تے ادھر ادھر نہیں لے کے آوندا, میڈیا تے نہیں لے کے آوندا, بینکاں وچ نوکری واسطے نہیں بھیجدا, بے پردگی نہیں کرواندا. میرے عزیزو
حیا سب تو بڑی ساڈی غیرت سی، حیا سب تو بڑی ساڈی دولت اور خزانہ سی جڑا ساڈے تو ساکت ہوندا جا رہا ہے۔ اپنے پتراں وچ بھی حیا پیدا کرو، اپنی دھیاں وچ بھی، اپنی خواتین دے اندر بھی حیا پیدا کرو، یہ بہت بڑی دولت ہے۔ حیا ہی اصل اسلام ہے، حیا ہی اصل ایمان ہے، حیا ہی جنت دا راستہ ہے، حیا ہی سب تو بڑی قوت ہے، حیا ہی عزت دا راستہ ہے۔ اللہ کول دعا ہے اللہ پاک ساڈی عزت دی حفاظت فرمائے، ساڈی غیرت دی حفاظت فرمائے، اور اللہ پاک ساڈے ساریاں دے اندر حیا دی اعلیٰ مثال پیدا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔